دوستو، آہ جوڑی بکریاں دی چیک کرو۔ ایہہ مونہہ کی اے عبداللہ؟ کھیرے آ ہلے۔ چیک کرا ذرا مونہہ پٹ کے ایہناں دے۔ ایہہ بریڈنگ کوالٹی the مال آ دوستو، تے کھیرے جانور ہیگے آ۔ دوجا وی چیک کرا، دوجا وی چیک کرا۔ تے کلر وی بڑے پیارے آ ایہناں دے۔ ٹھیک ہو گیا جی۔ تے ہاں، دوویں تور کے وی چیک کرانے۔ اک منٹ کھلو ذرا بچے، اک منٹ کھلو جا ذرا۔ سدھے کر کھلا رہیا اک وار۔ تور کے وی چیک کرانے۔ دوستو، ایہہ بریڈنگ کوالٹی دے جانور آ تے بہت اچھے جانور آ ماشاءاللہ۔ تے تسی انشاءاللہ تعالیٰ ہیلدی آ، صحت مند آ، دیکھ لو، تہانوں کہ چلدے پھردے وی کیمرے چ دکھاندے آں۔ ٹھیک ہو گیا جی۔ تے جوڑی دی ساڈی ڈیمانڈ ہیگی، ساڈی اپنی ایہہ گھر دی جوڑی آ، ایہہ وی آپاں سیل کرنی آ۔ ڈیمانڈ ایہدی ہیگی آ 1.5 لکھ روپیہ، لیکن آپاں 1.40 دے فائنل دے دینے۔ ٹھیک ہو گیا جی۔ جیہڑا اک جانور منگے گا، اوہنوں فیر اک جانور دے حساب نال مل ہوئے گا علیحدہ علیحدہ، دوناں دا علیحدہ علیحدہ مل ہوئے گا۔ فیر اگر کوئی جوڑی اکٹھی لئے گا تے 1,40,000 روپے دی، 70,000 روپے دا دے دیاں گے۔ تے اللہ دی رحمت ہوئی۔ جانور ویکھو، ایہہ چیز ایہناں دی دیکھو، ایہہ چیز۔ کھڑا کر ذرا اک منٹ پتر۔ ایہہ دیکھو جھالر چیک کرو ذرا۔ آہ جانور دی جھالر چیک کرو، آہ جھالر چیک کرا۔ آہ جھالر چیک کر، چیک کرا پتر صحیح کر کے۔ تاں چک کے چیک کرا دے ذرا۔ تے ایہہ اے نا، ایہہ جوڑی ہیگی اے 1.5 لکھ دی، لیکن آپاں اگر کوئی جوڑی اکٹھی لئے گا، فیر 1.40 دی دیواں گے، کلا کلا جانور لئے گا تے ریٹ علیحدہ علیحدہ لا کے دیواں گے۔ جانور تہاڈے کیمرے دی نظر آ، سارے دیکھ لو تسی، ماشاءاللہ ہیلدی تندرست آ۔ ایہدے جانور دی ساڈی تندرستی دی، بیماری دی، وادھے گھاٹے the guarantee وی ہوئے گی 2 دن دی۔ 2 دن تک بندے دے مال پسند نہ آوے، سانوں واپس کر کے اپنے پیسے وی لے سکدا واپس۔ اس مال دی ایداں the guarantee ہوئے گی۔ میرا کم جنا وی اے بھائی، میرا کم گارنٹی نال ہوندا وا۔ الحمدللہ، ساڈی چیز پسند نہ آوے، 2 دن بعد اسی پیمنٹ واپس کرن دے وی پابند ہوندے آں۔ 2 دن توں بعد ایہہ تہاڈی اے، کیونکہ ساہ والی چیز آ، دا کوئی اعتبار نہیں۔ 2 دن تک مال ساڈا دسیا ہویا فرق ہووے، اسی مال واپس کراں گے، تہاڈے پیسے موڑاں گے۔ ٹھیک آ دوستو، دعاواں چ یاد رکھنا۔ ویڈیو پسند آئی اے، ویڈیو نوں لائک شیئر ضرور کریا کرو تے کمنٹاں چ اپنی محبتاں دا اظہار کریا کرو۔ اللہ حافظ۔